گزارش ہے ساری قوم دی اکثریت کو آج تک یہ بھی پتہ نہیں چلیا کہ ظالم دی حمایت اللہ کو کتنی ناپسند ہے۔ ساری قوم کو آج تک یہ بھی نہیں احساس تھیا جو ظالم دے سپورٹ واسطے کھڑا تھی ونا رسول اللہ کو کتنا ناپسند ہے۔ ساری قوم نے آج تک یہ بھی احساس نہیں کیتا کہ کہیں چور ڈاکو ظالم بدماش دین دے دشمن پارٹی کو سپورٹ کرنا اے مولا حسین دی نظر دے اندر کتنا ناپسندیدہ ہے۔ اہل بیت اطہار اور صحابہ کرام دے نزدیک کتنا ناپسندیدہ فعل ہے، ان دے اتے کئی توجہ کرن واسطے تیار نہیں۔ بس یہی چیز تو سمجھاونی ہے کہ یزید دی حکومت ہے تے ان دی سیاست بھی ہے سی، ان دی حکومت دے ہوندیاں تے ان دی سیاست دے ہوندیاں، ان دی حکومت تے ان دی سیاست دے خلاف مولا حسین کھڑے ہوئے کہ نہیں ہوئے؟ اچھی بولو، کھڑے ہوئے نے؟ تے آج دے نام نہاد مسلمان ہوندے تے کہندے حضرت جی تسی ایویں دے خلاف کھڑے ہوئے ہو، یزید تے گلیاں پکیاں کرا کے دے رہے ہیں، 2 ٹرانسفارمر دے رہے ہیں، نال جناب 2 سڑکیاں تے سولنگ دے رہے ہیں، تے تواڈے کول کی ہے؟ مینوں تسی دسو کیا اے اعتراض اے سوال مولا حسین دے سامنے کوئی بندہ کرے تے ایمان دے پلے کوئی چیز رہندی ہوندی؟ آئیے اعتماد دا ووٹ کسے ظالم دی حمایت ایک کتنا سنگین جرم ہے، اور ان دی انکار دی صورت کتنی بڑی قیمت اہل بیت اطہار نے ادا کی تھی۔ یزید نو ووٹ نہیں دیتا، علی اکبر دی لاش دیکھ لئی، حضرت علی اصغر جناب اونو محمد 72 ایسی شانہ لے کہ میرے تو آڈے جیسے ارباں خرباں اس خاک تو قربان جتھوں میرے آقا دی آل دی انڈاچیاں ایک باری گزر کی نہیں، لیکن انہوں نے ظلم دی حمایت کی تھی۔ پڑھئے قرآن ول کر کے سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے، تے رسول اللہ دی زندگی دے اندر یہی جناب اعلیٰ سی دیکھے آیا۔ آپ نے فرمایا اپنے اگر مسلمان بھائی ہوئے تھے ان دے بارے کی میرے آقا نے فرمایا اپنے بھائی دی مدد کر، چاہے ظالم ہوئے چاہے مظلوم ہوئے۔ کسی آکھیا یا رسول اللہ اے تے سمجھ آندی ہے کہ مظلوم دی مدد ہوئے ظالم دی مدد کے لئے کریے، فرمایا ظالم نو ظلم تو روک، اے ان دی مدد ہے۔ لیکن جناب اعلیٰ اگر ایک طرف دیکھا جائے، ایک طرف کفر ہوئے، کفر دا نظام ہوئے، دوسری طرف مسلمان ہوئے جناب اعلیٰ اور اسلام ہوئے، اسلام واسطے کی جناب اعلیٰ کرنا چاہیے ہے، کی عمل دخل ہونا چاہیے ہے، کی طریقہ کار ہونا چاہیے ہے۔ یہ تو ایسا 1400 سال پرانی تاریخ تے نظر پا دیا، سانو نظر پہ دیئے میرے تے تیرے کریم نبی نے جناب اعلیٰ مکہ دی سرزمین تے جدو اعلان نبوت کیتا، آپ نے جناب اعلیٰ مشرکین مکہ دے خلاف حق دا جناب اعلیٰ آواز بلند فرمایا تے بدلے دے اللہ انہوں نے آپ رو کی عزیتہ دیتی مارے آوی حالت نماز دے اندر گلے دے اندر کپڑا پا کے جناب انہوں اتنے وقت دیتے کہ رسول اللہ دیا مبارک اکھاں سرخ ہو گیا، اس حالت تک تکلیف دیتی کہ سرکار دے در اقدس دے گیا کہ کوڑا کرکٹ بھی سٹ کے گئے، حالت نماز دے اندر میرے آقا دے بدن اندھر دے ہوتے جانور دی اوجڑی بھی سٹ گئے، یہ ساری چیزاں دیا تکلیفہ میرے نبی نے دیکھیا، لیکن میرے مصطفیٰ کریم نے ظلم دے کے گردن نہیں جھکائی۔ حتیٰ کہ آپ دے چچا جناب ابو طالب نے جس ویلے کیا سی انہوں نے کیا کہ پیارے بھتیجے ایک کہندے نے پیسے لے لو، ایک کہندے نے حکومت لے لے، مکے دی سرداری لے لے، لیکن مہربانی فرماؤ کچھ دن واسطے اپنی گل تے اپنا رویہ اپنی تبلیغ اپنی گل بات بند کر دے۔ آپ نے فرمایا سنو چاچا اگر میرے ایک ہاتھ دے ہوتے سورج رکھ دے ون دوسرے تے چند رکھ دے ون زمانے دا نظام تے بدل سکدا ہے، تیرے بھتیجے دا کلام نہیں بدل سکدا۔
میرے تے تیرے کریم نبی نے جناب آلہ اپنی گل تے پہرا دیتا حتیٰ کہ مکہ چھوڑنا پیا مدینہ تشریف لے آئے یہی سبق سی یہی پڑھایا آیا دین سی جنہی برکت رل پھر صحابہ بھی اس رستے سے چل لیا حضرت خبیب بن عدی جس وقت مشرکین دی جناب آلہ گرفتے چاہے انہوں نے آپ رو صلیب تے ٹنگ دیتا اس طرح ہتھاں کل مار کے لکڑی نل جوڑے ہو پھر جناب آلہ دوسرے ہاتھے پھر میں کدھیاں وچ پیراں وچ کل مار کے جناب اس طرح کراس دے نشان والی لکڑی نل جوڑ دیتا پھر آپ نو اسی طرح صلیب تے لٹکے ہوئے پھر پورا مکہ کٹھا آیا انہاں کیا نشانے لانے ہو ایک تیر انداز آندا ہے ہونے میں نشانہ لاواں گا تیر دے کن نو چیر کے گزرے گا پھر انہیں تیر مارنا رسول اللہ دے صحابی دا جناب اعلیٰ کن زخمی آیا پھر دوجے نے کہا اور میں تیر مارا گا انہیں گوٹے دی ہڈی جا کے لگے گا اور تیر جا کے لگے گا پھر کسے آکھیا انہیں میں دی اکھ دا نشانہ لاواں گا ایک ایک بدن لاؤز تیرہ نل چھلی اور آئے یہ دو کلائی دے اندر آ کے رگے جان رگے کھالے ہوتے تیر لگے آؤ اس وقت مشرقین مکہ بھی چوئے کرے گل کی تھی او جوان سوچنا تے ہوئے گا کاش تیری جگہ تے تیرے نبی ہوں دے تیرے جناب اعلیٰ جان بچ جان دی انہیں کیا لکھ واری میں نو مارو لکھ واری میں نو زندہ کرو پھر میرے تو کچھ مرنا چاہے گا یا تیرے نبی دے پیروں وچ کڈا چبو دئیے تے میرا اندروں جواب آئے گا میں لکھ واری مر جاواں گا لیکن اپنے نبی دے پیروں وال کڈا بھی نہیں جاون دیواں گا تاجدار ختم نبوت اس تو کہانی اگے چلیے جناب اعلیٰ کربلا دے اندر میرے تے تیرے امام جناب اعلیٰ رسول اللہ دے دین دے تحفظ واسطے آئے لولے دا مدینہ چھوڑ کے آئے مکہ میں جائے ہجرت کر کے پھر پتہ چلے آئی یزید دی شرارت اتھے بھی ہونے لگی ہے تے آپ نے حج نو عمرے میں تبدیل کیتا 8 ذی الحج نو نکلے اگلے دن دنیا حج دیا تیاریاں چ بیٹھی ہے حسین نے حج نو جناب اعلیٰ چھوڑ کے حج نو عمرے میں تبدیل کر کے آپ عازم کوفہ ہوئے تاکہ توانو میں نو پتہ لگے لوگو حجاں دی قضا ہو سکتی ہے حضور دے دین دے پہرے دی قضا نہیں ہو سکتی پھر آپ آئے آپ نے آ کے جناب 7 8 9 تے 10 4 دن جناب اعلیٰ بکتے پیاسے بھی گزارے آخر تک آپ نے ڈرایا گیا آخر تک لالچ دیتی گئی ساڑھے والا جاؤ اور حسین پاک نے تونوں تے میں نے سمجھایا او میرے نانے دی امت ویک نہ جانا او میرے نانے دی امت روٹی تے نہ ویک جانا پانی تے نہ ویک جانا سڑکاں نالیاں تے نہ ویک جانا او میرے نانے دی امت اور روپیہ پیسیاں تے ویک نہ جانا اپنے پترہ تے اپنی نوکریاں دے ڈر تو وک نہ جانا تواڈے پتر میرے علی اکبر تو پیارے نہیں ہو سکتے تواڈے بچے شہزادے علی اصغر تو پیارے نہیں ہو سکتے تواڈے بھائی حضرت غازی عباس تو شان والے نہیں ہو سکتے تواڈے بھتیجے شہزادے قاسم تو زیادہ شان والے نہیں ہو سکتے تواڈے بھانجے حضرت اولو محمد تو پیارے نہیں ہو سکتے لیکن اسی سارے پیارے تے شان والے او دی راہ وچ قربان کیتے لیکن رسول اللہ دے دین دے موقف تو نہیں ہٹے تے کون قربان کیتے کنہاں نو قربان کیتا مولانا حسن رضا فرماندے کس زبان سے ہو بیان عز و شان اہل بیت اس زبان سے ہو بیان عز و شان اہل بیت مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت او شان والے قربان ہوئے پھر قیدی ہوئے میں نے اچھی طرح یاد ہے حضرت نے ایک باری شورا دے اجلاس بابا جی نے گل سڑائی آپ ارشاد فرمان لگے کہ میں جس وقت پہلی واری پھر دوسری واری گھر دے اندر توڑ پھوڑ ہوئی دروازے توڑ گئے سامان پیسے روپیے جو کچھ امانتاں لوگاں دیا سن جو مدارس سے پیسے سن وہ بھی لٹ کے لے گئے سارا کچھ لے گئے جس ویلے آپ فرماندے نے میرے گھر والے نے آکھیا
میرے آپ فرماندے میری بیٹیاں نے بھی آکھیا ابو اپاں بھی تے دین بیان کرنے ہاں پاکستان کتنے لوگ نے جو دین دی گل کرنے ہاں ابو ساڈے نال اس طرح کیوں ہوندا ہے تے بابا جی فرمان لگے آپ نے فرمایا میں اپنی بیٹیاں نو آکھیا اگر کوئی میرے نال رہ سکدا ہے پھر اس واسطے تیار ہوئے اگر کوئی نہیں رہ سکدا تے تسی الگ گھر لے لو میں تے پھر ایویں ہی گل کرنی ہے جڑا دین میں پڑھیا ہے میں اونجی بیان کرنا جو حضور نے دسیا ہویا یہی وجہ ہے کہ او استاداں دے پڑھائے ہوئے سبق یہی وجہ ہے ہونا استاداں نے پڑھائے ہوئے سبقاں دی برکت ہے کہ ایسے آستانے تے ایسے گھر دے وچوں پھر پوری ملت رو جناب اعلیٰ صبر تے استقامت دا جناب اعلیٰ درس ملدا رہا امیر المجاہدین دا وصال ہو چکے ہوئے امیر محترم سعد رضوی صاحب اپنے بابا جان لے وصال تو بعد پہلی عید بھی جیل وچ گزار رہے ہوں تے آپ دے گھر وچوں پھر بھی لبیک دیاں صداواں آ رہی ہوں یہی سبق بابا جی تے آپ دے گھرانے نے سانو دتے آئے یا رسول اللہ دی محبت دا دعویٰ نہ کرو جے دعویٰ کر دے ہو پھر ادھر ادھر دیاں گلاں کر کے بہانے کر کے دین دا رستہ جناب اعلیٰ روکن دی کوشش نہ کرو کیونکہ ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندائے خدا یا بندائے زمانہ ہے کوئی گل نہیں کرنا لی کہ حضور الیکشن تے سی جیت جانا سی پر انہوں نے آ کے نا گلی دی لالچ دے دیتی سڑکہ دی لالچ دے دیتی ٹرانسفارمر لوا دیتا پیارے ایک گل یاد رکھ یہ سارا کچھ جو کچھ ہویا یہ سارا کچھ دے باوجود بھی حق یہ بندا ہے کہ سب تو پہلا وعدہ تے اسی رسول اللہ نال کیتا ہے سمجھ آئیے پہلا وعدہ تے کیتا بالکل جدو حضور نال وعدہ کیتا ہویا تے پھر بس گل ختم ہو گئی جیڑی انہوں نے سڑک بنا کے دیتی ہے اپنے ابے دی کمائی چوں نہیں بنا کے دیتی جیڑی نالی دے ٹرانسفارمر دیتا ہے وہ اپنے پیو دے پیسے چوں نہیں دیتا وہ تہاڈی قوم دے ہی پیسے نے جڑے تہاڈے تے لائے گئے بس اتنی جی گزارش ہے اے ملک بڑے رسول اللہ دے نا تے اے ساڈے بزرگ بیٹھے نے سفید داڑیاں والے جنہاں دے بروٹے بھی چٹے ہو گئے نے انہاں کولوں پوچھو یار کہ اتنے بڑھے ہو گئے نے کیڑی زندگی دی سب تو بڑی تمنا ہے تے تانوں یہی دسن گے کہ ایک خواب جڑا ساڈے وڈیاں دیکھیا سی اونوں تک رہے کہ کدوں پورا ہوئے گا کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اس خواب دی تعبیر لبدیاں ساڑھے بزرگاں دی داڑھی چٹی ہو گئی ساڑھے بابے بڑھے ہو گئے تے کہندے نے یار کدوں ویلا آنا ہے ہن تے یارا بس کر دیو انہاں بزرگاں دا اے خواب تے پورا کرو تانوں زیادہ کچھ نہیں منگیا اتنا آکھیا اپنی پرچی حضور دے نام تے دینی دیو گے جی انشاءاللہ اللہ تانوں رکھے سلامت کھڑے ہونا ہے دین دے نال ہار جیت دے فیصلے اے تے بابا جی فرماندے ہوندے سن کہ حشر کو یہ ہوگا معلوم کہ جیتا کون ہارا کون اس واسطے جیویں دے مرضی حالات ہونا سی لبیک آلے انشاءاللہ سجے کھبے دیکھو یہی گل ہاتھ کھڑے کرو پکی بات کہ لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ واہ لبیک یا رسول اللہ یا رسول اللہ کیا بات اصل جی ہے ساڑی جڑی نسل آ رہی ہے نا جی بچیاں انہاں تو او پریشان نے کہ یار چلو مولویاں نو نپ لواں گے چلو اے جڑے نوجوان نے بزرگ نے انہاں نو تے ڈرا لان گے تے اے جڑے نویں نویں پود اٹھدی پئی ہے جڑا
پریشان ہوندے نے تے ماں پیو انہاں نوں چپ کران واسطے لبیک دا نعرہ لا دیندے نے تے روندا بال بھی ہاتھ ہلانا شروع کر دیندے نے دار ختم نبوت او بھائی جی ڈردے تاں پے نے جدوں اے وڈے ہو کے بننے نے وکیل جج چیف جسٹس بیوروکریٹ اے وڈے ہو کے جس ویلے بننے نے ڈی سی اے سی کمشنر جدو اے وڈے ہو کے بننے نے وزیر اعظم صدر جدو اے وڈے ہو کے بننے نے چیف جسٹس تے آرمی چیف ادو بننا کی سمجھ آئیے اصل مسئلہ انہاں نوں اے ہے اور انہاں سارے لوگاں نوں اسی دسنا چاہتے ہیں حضور دے دین نے آنا ہی آنا اے تے پکی بات ہے کہ دین تخت آنا ہی آنا اے روون تے باویں ہسن انہاں دے آیا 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 اور انشاءاللہ جس طرح افغانستان لوگوں نو یقین نہیں سی تے اللہ تعالیٰ نے دین دا علم بلند کیتا ہے پاکستان بھی انشاءاللہ ہونے والا ہے انشاءاللہ ایتھے بندوق چکن دی نوبت ہی نہیں آنی انشاءاللہ ایتھے حضور دے غلاماں دے بورڈ دی پرچی نال ہی ماحول بدل جانا ایتھے انشاءاللہ العزیز یہ محمد عربی دے فقیران نے جیسے انداز نال ماحول بدلے نے تو انہوں اندازہ ہی نہیں ہے کہ ساریاں سیاسی باویں جماعت حکومت حکمران جماعت تے باویں جناب اپوزیشن سب نو پریشانی تو آڑے تو لگی پئی ہے بلکہ اگلے دن ایک دوست گل سنا رہا سی انہیں کہا جی فرق انہا پہ ہے فخر الدین سکھیرا صاحب باول نگر دے امیر کہندہ جی پہلے جاندے ساں کسی نو لبیک دی دعوت دین تے انہیں کہنے منڈے کی کر لیں گے تے ہونا کہندہ جب میٹنگ کر کے پنڈے چو نکلنے آنا تے وہ پرانے سیاسی دوسری جماعت کہتے پتہ نہیں ہے منڈے کی کرنا چاہتے پتہ نہیں یار انہیں کی کرنا انہیں کیا اے بدلے ہے منظر اے میں نہیں بدلے اے تو آڑیاں قربانیاں دی برکت دے نال میں اے تو ساں جناب پرچے تھانے کچہریاں اے سارے معاملات دیکھے پھر بھی تسی لبیک نال کھلوتے رہے اے ان دی برکت ہے اے ان دی برکت ہے کہ تساں اس بابا جی دے نال کھلوتے رہے جنہیں ویل چیئر تے بہ کے رسول اللہ دی عزت دا پہرا دیتے اے ان دی برکت ہے اور قبلہ کیوں نہ پہرا دئیے کہ سانو جس بندے اے مت دیتی ہے انہیں پہلے آپ عمل کر کے دکھایا سمجھ آئی انہیں پہلے آپ عمل کیتے بندے نو تھوڑی دو چار نچھا آ جان تے کہندے بندہ کہ یار رہن دے طبیعت ٹھیک نہیں تے بخار سی حضرت نو آخری تقریر آپ سنو نا کہ بھئی کس قدر آپ دی طبیعت دے اندر نکاہت ہے تے وہ ساری چیزاں دے باوجود بابا جی موقع تے پہنچے تین دن اینے پیر سجے پھر بھی بیٹھے جاگ رہے نے پیر سجے ہوئے نے چہرے تے اونج چمکے جی میں ہونے اٹھ کے آئے اندازہ لاؤ میں کدی نہیں دیکھیا تسی دیکھیا کدی ویل چیئر تے بیٹھے ہوئے اس مرد کلندر نو کدی انہیں باسی لئی ہوئے کدی تسی تھکاوٹ دے آثار دیکھے ہو یہ اللہ تعالیٰ خاص کچھ اپنے محبوب بندے ایسے بھیج دے جنہوں نے دے حوصلے دے کے بھیج دے یہ بندے آکھن بھی کہ حضرت تھوڑی اپنی صحت دا خیال کرو آرام کرو میں کہا یار مر صحت مندہ بھی جانا ہے تے مر بیمارہ بھی جانا ہے کیوں نہ رسول اللہ دے نامے لگ کے بری ہے ازی شیر پڑھ لیا ساڑھے بابے عمل کر کے دکھایا کہ کروں تیرے نام پہ جاؤں فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام پہ جاؤں فدا تاجدار ختم نبوت حضرت دا ایک بسم اللہ حضرت دا ایک جملہ میں کئی باری بیان کر چکے ہیں آپ نے خطاب فرمایا سی آپ نے فرمایا آج تواڈے سامنے کل اعلان ہو جانا ہے کہ مولانا ہے سن مولانا دنیا تو چلے گئے پردہ کر گئے فرمایا جدوں ساڈی فوتگی دا اعلان ہونا ہے کسے کہنا بڑا اچھا سی مولانا کسے کہنا بڑا سخت سی آپ نے ایک جملہ فرما کے فرمایا سنو اے لوگو آج ساڑھے نال کھڑے ہو جاؤ کل ساڑھے جیسے بھی نہیں لبڑے آج ایمانداری نال دسو کہ کیا بابے جیسا کوئی ایک بھی نظر آندا ہے اس واسطے اسی تو کہہ رہے ہیں کہ آج بابے دے پتر نال کھڑے ہو جاؤ کل انہیں ورگا بھی نہیں لبڑا آج تے سارے کہہ رہے ہیں نا بابے دی اپنی بات کیا بات سی بابے دی اپنی مثال آپ سی
تو یار بابا جی پردہ فرما کے گئے نے اپنا مشن تے چھوڑ کے گئے نے اس مشن نال کھڑے ہو جاؤ ان دے گلاں کرن واسطے تے کتنے نے اپنے بھی تے بیگانے بھی کہہ رہے خدا دے واسطے ایک وار آ جا خدا دے واسطے ایک وار آ جا تر چلے آ تیرا بیمار آ جا تر چلے آ تیرا بیمار آ جا بابا جی نے مشن نال کھلو تاکہ دنیا نو پتہ لگے پوری صدی گزر گئی جس نام تے ملک بنیا سی اج تک قوم نے انہاں مطالبہ نہیں سی کیتا اج قوم دوبارہ اپنے وڈیاں والے اس قول تے کھڑی ہو گئی ساڈے بابا جی فرماندے ہوندے سن ہن آ رہی ہے 2 دن بعد شب برات تے سنو میرے بابا جی ایک گل کردے ہوندے سن کہ جدوں شب برات آنی لوگ میسج چلانے شروع کر دیندے نے معاف کر دینا شب برات آ رہی ہے میرے تو دل دکھیا ہوئے معاف کرے آ جائے میرے تو غلطی ہوئی ہوئے معاف کرے آ جائے آپ کہنے سن سارے جگ تو معافی منگی کیا اللہ تے دے رسول تمہیں منگی کہ نہیں منگی کیا رسول اللہ تمہیں منگی کہ اللہ اور او دے حبیب دے اگے معافی منگنی چاہیے دی سی کہ میرے مالک تیرے نا تے تیرے حبیب دے نا دے ہوتے جڑا ملک ملیا پوری صدی ہو گئی انہوں کدی ڈاکو چلا رہے ہیں کدی چور چلا رہے ہیں کدی ظالم چلا رہے ہیں کدی کوئی ووٹ لین آ رہے ہیں کدی کوئی اسی بھلے رہے پوری صدی انہاں ظالماں نال کھلوتے رہے پچھلے دی معافی دے دیو آج تو بعد تواڈے دین نال کھلوواں گے اے معافی بندی ہے کہ نہیں بندی منگو گے معافی پکی پکی لوگوں کو دعوت بھی دیو گے انشاءاللہ کہ جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقہ مینوں تانوں تحریک لبیک نال استقامت نال کھڑے ہون دی توفیق عطا فرمائے مرد دم تک حضور دا وفادار رکھے اور جڑے ساتھی اجے تک 605 چ نے تے لبیک دی ٹیم دا حصہ نہیں بن رہے اللہ انہاں نوں بھی ہدایت عطا فرمائے لبیک نال کھلون دی توفیق دے اور حضور دا دین تخت دیکھنا نصیب فرمائے آمین واخر دعوانا